نوجوان آواز دے رہے سن کہ آج سانو وصال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سناؤ، تو میں انشاءاللہ العزیز چند باتیں اس حوالے نال بھی عرض گزار کروں گا۔ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کی تھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا تحقیق رسول اللہ دے اندر، رسول اللہ دی حیات طیبہ دے اندر تو ہاڑے واسطے بہترین نمونہ ہے۔ کسی ایک انسان دی زندگی کسی ایک دو چار بندے واسطے نمونہ ہو سکتی ہے۔ عالم دی زندگی عالم واسطے نمونہ ہے، بادشاہ دی زندگی کسی بادشاہ واسطے نمونہ ہے، فقیر دی زندگی فقیر واسطے، امیر دی زندگی امیر واسطے، غریب دی زندگی غریب واسطے نمونہ ہے۔ مگر ایک زندگی ہے کہ اللہ کریم ارشاد فرمائے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ فرماتا ہے کہ میرے محبوب دی زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے۔ عالم بنن واسطے کسی عالم دی بارگاہ چ جانا پوے گا، معمار تے مستری بنن واسطے کسی معمار تے مستری دے دروازے تے جانا پوے گا، شاعر بنن واسطے کسی شاعر دے شاگردی اختیار کرنی پوے گی، مقرر تے خطیب بنن واسطے کسی مقرر تے خطیب دے سامنے زانوے تلمس طے کرنے پڑ گئے۔ مگر ایک زندگی ہے تے اللہ فرمانے سارے واسطے نمونہ ہے، سارے ادھر تو سبق سکھو۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے، مگر آپ نے شادی نہیں فرمائی، آپ نے تجردی زندگی گزاری۔ آپ دا امتی اگر آپ دی زندگی وچوں شادی شدہ زندگی دا نمونہ تلاش کرے تو نہیں ملے گا۔ اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام تے حضرت سلیمان علیہ السلام نبی نے اور بادشاہ بھی نے، انہاں دی حیات وچ اگر انہاں دا امتی اگر نمونہ تلاش کرے کو فقیر تلاش کرے تو نہیں ملے گا، کیونکہ وہ بادشاہ نے۔ پر جدو آئی نا مدنی دیواری تے اللہ نے فرمایا ایک زندگی تے سارے واسطے نمونہ ہے۔ یا اللہ سارے واسطے نمونہ کس طرح؟ فرمایا جے تو امیر ہے تے اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ اگر میں انہاں پہاڑاں نو اشارہ کراں تے اے پہاڑ سونا بن کے محمد دے نال نال ٹریا کرن۔ اگر تو غریب ہے تو پھر بھی اس رسول دی زندگی دا مطالعہ کر جس رسول نے ساری زندگی ایک بار بھی پیٹ بھر کے کھانا نہیں کھادا، جس رسول دے گھر لگاتار 3 دن کدے چولہا نہیں جلیا۔ اگر تو بادشاہ اس رسول دی زندگی دا مطالعہ کر جڑا منبر ختم نبوت تے بیٹھ کے تو خدا دے سارے جہانہ تے بادشاہی پہ کردا ہے۔ اور اگر تو فقیر ہے پھر بھی اُتی زندگی دا مطالعہ کر جس رسول نے فرمایا کہ قیامت نو سب تو پہلے میں اپنی باہر قبر جو تشریف لے کے آواں گا، مگر ولا فخرہ فرمایا منو ایدے تے ناز نہیں، فرمایا قیامت نو جنت تالا میں کھولاں گا، ولا فخرہ منو ایدے تے بھی ناز نہیں، فرمایا قیامت نو انبیاء تے انہاں دیا امتہ میرے جھنڈے دے سائے نیچے ہومڑ گیاں، ولا فخرہ منو ایدے تے بھی ناز نہیں۔ عرض کیتی سونے پھر ناز کا دیتے ہوئے فرمایا الفقر و فخری، فرمایا محمد نو اپنی فقیری تے ناز ہے۔ تائیوں عائشہ صدیقہ فرما دیا کہ میرے حجرے چ بیٹھ کے تے نبی پاک اپنی نالان پاک نو ٹانکے پہ لگا دے تے میں چرخہ پہ کرتا تے عائشہ دی اکھا چ اتھرو تے ہنجو آگے۔ سید العالمین نے بیٹھ کے فرمایا عائشہ کیوں پہ رونی ہے؟ عرض کیتی سونیا خدا دے عرشاں تے سانے جوڑیاں چڑھ جان والیا آکی پہ کر دیو کہ جتی مبارک نو ٹانکے آپ پہ لگا دیو۔ فرمایا عائشہ یہ کل کو بادشاہ کہے کہ میں منبر تے بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے او سڑک تے کنارے بیٹھ کے جتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا وا۔ میں تگڑیاں دا بھی رسول ہاں تے ماڑیاں دا بھی رسول ہاں۔ اللہ نے فرمایا ایک زندگی تو ہاڑے سارے واسطے نمونہ ہے، امیر واسطے بھی نمونہ، غریب واسطے بھی نمونہ۔ گرامی قدر حضرات آئیے میں آج اس حیات طیبہ جو میرے تو ہاڑے واسطے کیڑے کیڑے نمونے عمل واسطے نے وہ میں چند پیش کراں۔ پڑھا قرآن اس رسول دی زندگی تے 158 تحصیل و ضلع ساہیوال۔ میرا خیال ہے غالباً میں پہلی باری توڑی زیارت لے آیا توڑے پنڈ بھائی تو سا میرے واسطے سبحان اللہ بھی کافی ساری جوڑ کے رکھی ہوئے گی۔
وہ ساری مینوں دے دو میں نال لے جاواں نہیں تہاڈے کولوں ٹھیک نہیں بولیا گیا اسٹیج والے ذرا انہاں نوں سبحان اللہ بول کے وکھاؤ کیویں بولے دی میں اج 2-4 دن ہی ہوئے نے مدینہ طیبہ تو واپس آیا نبی پاک دے بارگاہ اقدس وچ حاضری دے کے تو میں بالکل تقریراں مہینے سوا دے بعد شروع کیتیاں تقریراں کرنی 1-2 دن تو میں جی اپنے آپ چیک کر رہا کہ میں تقریر کرنا کدھر بولتے نہیں گئی بھائی تھوڑی سبحان اللہ نے دسنا ٹھیک ہے بھائی اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولو سبحان اللہ بھائی شہزاد عالم نے ناشریف پڑھی دیگر علماء نے خطابات بھی کیتے ہوں گے استقبالیہ خطبہ بھی علامہ صاحب نے پیش فرمایا ہوئے گا اور نقیب صاحب نے بھی بڑا ماشاءاللہ زور لگا کہ آپ نے نقابت دل پذیر سنائی ہوئے گی مگر میں دیکھ رہا تو اسی سمو بکمن ہو کے بیٹھے میں دعا کرنا علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نہ حج کر کے آوے سنے سٹیج والے جڑا ایس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نہ حج بھی کر کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی بھائی پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون 1,24,000 ربی آئے اللہ نے کسی نبی دی زندگی دی قسم نے اٹھائی جدو مدنی دیواری آئی اللہ نے فرمایا لعمرک انہم لفی سقرتہم یعمہون اللہ نے رجا فرمایا کملی والے میں نو تیری عمر دی قسم ہے کملی والے میں نو تیری زندگی دی قسم ہے اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون حضرت پیر میر علی شاہ گلرے دے تاجدار چشتیاں دے امام نے دا ترجمہ جب فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جبانی دی رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جبانی دی اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون قدر حضرات اللہ نے قرآن چ اپنے محبوب دی جوانی تے اپنے محبوب دی عمر دی قسم اٹھائی وہ کنی پاکیزہ سیرت ہوئے گی کہ رب یار دی زندگی دی قسمہ پہ اٹھا دے میری ملت دے نوجوان زیادہ بیٹھے نے میرا دل کر دے اج میں نوجوانوں نے نبی پاک دی جوانی نہ سناواں بولے نہیں سبحان اللہ آج جڑے کھڑے ہو بیلی مرضی تو آڈی ہے پر میں یاد رکھیو ایک جملہ کہنا کہ تماشے کھلو کے ویکھی دینے میلاد بیٹھ کے سنی دینے بھائی یا تے محفل والے دا تو آنو بٹھا منو دل نہیں کردہ یا تو آڈا بیٹھنو جی نہیں کردہ بیٹھو اور بڑے تحمل دلال نبی پاک دا میلاد شریف سنو چڑھ دی جوانی میرے نبی دی نوجوانوں کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے نا مکہ المکرمہ دے اندر جدو حضور دی این جوانی دا ویلہ تے میرے نبی نے بکھیا کہ امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے مکہ دے اندر کوئی باضابطہ حکومت نہیں ایک ہی حکومت ہے کہ جس کی لاٹھی اس کی بھینس امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے آقا نے جدو حالت ویکھی کہ غریباں دا استحصال ہو رہے ہیں ایک نوجوانہ دی میٹنگ بلا کے میرے نبی نے ایک انجمن بنائی حلف الفضول دے تحت اس کمیٹی دا میرے نبی نے منشور اے رکھیا کہ اسی غریباں کو لو امیراں کو لو غریباں دا حق لے کے تے غریباں نو واپس کرا گے ایک دن کون ہے والی کوہ صفا تے بیٹھ کے تے میٹنگ فرما رہے تے صدارت فرما رہے انہاں نوجوانہ دی انجمن دی سیرت نگار فرما دے کہ اراش قبیلے دا ایک اراشی اچانک مکے جو نکلے آتے پہاڑ دی چوٹی تے آگے نا تے انہیں نیچے کعبے والے بیکھیا تے
کعبے وال ویکھ کے کہندا کعبے والیا میں تیرے مکے چ روندا جا رہا تے میں قیامت دے دن تیری بارگاہ چ عرض ضرور کراں گا کہ اس مکے چ اج میں غریب دی کسے سنی کوئی نہیں۔ اودی آواز جدوں میرے نبی دے کنا تک پہنچی نا سید عالم اٹھ کے قریب آئے تے حضور نے فرمایا آ جڑی گل کیتی ذرا پھر کری۔ وہ کہنے لگا جی میں اللہ نہ پیا گل کرنا تے رب نو پیا کہنا ربا میں غریب دی مکے چ کسے سنی کوئی نہیں، میں تیرے گھر دے قریب آ کے تے صدا دیتی سی۔ سید عالم نے پھڑ کے اس پیڑوں نو سینے نہ لگا کے نبی کریم نے فرمایا مینوں سنا جدیاں کوئی نہ سنے اودیاں میں ہی سننا وا، اودیاں میں سننا جدیاں کوئی نہ سنے، دکھی ہے دی گل دکھی ہے جانے۔ میرے آقا علیہ السلام نے اس پیڑوں نو سینے نہ لگا لے انہیں رو کے ہن اپنی کہانی سنائی۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے کہنے لگا جی میں بڑا دکھی ہاں۔ حضور نے فرمایا وجہ کی ہے؟ پیڑو نبی کریم دے سینے لا کے کہنے لگا جدوں میں جوان ہویا اللہ کریم نے مینوں بیٹی عطا کی تھی، مینوں اپنی بیٹی نال بڑا پیار ہو گیا، میری اونٹنی نو بھی اللہ نے بچہ عطا کر دیتا، اپنی بیٹی بھی پاؤں دا رہا، اونٹ دا بچہ بھی پاؤں دا رہا۔ میرا خیال ہے سی جدو بیٹی جوان ہوے گی اونٹ بھی جوان ہو جاوے گا، اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دیواں گا۔ اج میری بیٹی جوان ہو گئی، دی شادی دا ویلا آ گیا، میں مکے دی منڈی اونٹ بیچن آیا، ایک مکے دا چودھری اونٹ خرید کے لے گیا، پیسے نہیں دیتا، بڑے بڑے چودھریاں دیاں سفارشاں بھی ڈالیاں، او چودھری میرا سندا کوئی نہیں، اج میری بیٹی دی شادی دا دیڑا آ گیا، او چودھری پیسے نہیں دیتا۔ میرے نبی نے فرمایا 10 اس چودھری دا نام کی ہے؟ کہنے لگا لوگوں نو ابو الحکم کہندے نے، میرے آقا نے فرمایا کہندی ہون گے میں محمد نو ابو جہل کہنا۔ لوگوں نو ابو الحکم کہندے نے، حکمت دنائی دا باپ۔ میرے نبی نے فرمایا ابو جہل انج پڑھے لکھے باپ تشریف فرماؤ، لوگ تے انہوں بڑا پڑھیا لکھیا سمجھ دے سن، میرے نبی نے فرمایا جاہلان دا تے جہالت دا باپ ہے۔ کیوں؟ علامہ سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن صفوان تے ابو سفیان دوویں پہاڑ دی چوٹی تے بیٹھے تے انہاں ویکھیا کہ ایک بکری پہ ایک ہرن پہ دوڑ دی تے پیچھے بگیاڑ تے بھیڑیا پہ دوڑ دے۔ اچانک ڈر کے ہرنی حرم کعبہ جو داخل ہو گئی، مگر جو ہی حرم دی حد شروع ہوئی، بابا جی تھوڑی دیر بیٹھ جو جمع ہولن جو بیٹا بیٹھ جو تقریر وال توجہ فرما گئی۔ جو ہی حرم دی حد شروع ہوئی تے بھیڑیا انج رک گیا کہ جویں کسے زنجیر پا کے رکے۔ صفوان نے کونی مار کے نہ تے ابو سفیان پہاڑ دی چوٹی تے آکھیا او نیچے ویکھ کتنا سیانہ بگیاڑے، انہوں پتہ کہ حرم دی حد شروع ہو گئی۔ وَمَن دَخَلَهُ كَانَ آمِنًا، تے جڑا حرم چ داخل ہو جائے وہ امن چاہ جاندا ہے۔ اتنا سیانہ بگیاڑے کہ انہوں حرم دی حد دا پتہ، انہوں پتہ تھی شکار نہیں کرنا، ان رک گیا ہے، انہوں حرم دی پہچان ہے۔ علامہ سیوطی فرماندے نے کہ او بگیاڑ مڑ کے تے پہاڑ دی چوٹی وال ویکھ کے کہنے لگا مینوں تے بگیاڑ تے جانور ہو کے حرم دی پہچان ہے، تینوں بندہ ہو کے جو محمد دی پہچان ہی نہیں ہوئی۔ پتہ لگیا جنہوں محمد دی پہچان نہ ہوئے وہ کتنے بھی علم والا ہوئے وہ جاہل ہی رہتا ہے، وہ دے نالو تے جانور چنگے جنہوں محمد دی پہچان ہو جاؤ ہے۔ ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا، انہاں دے دلاں نالو تے پتھر ہی چنگے جنہاں مصطفیٰ دی پہچان نہ ہوئے، اور جڑے پتھر میرے نبی دے مٹھی چ کلمہ پڑھتے ہیں وہ پتھر انہاں نالو چنگے۔ میرے نبی نے فرمایا او ابو جہل ہے، او تے جہالت دا باپ ہے جنہوں محمد دی سمجھ نہیں آئی۔ سید عالم نے فرمایا آ میں تیرے پیسے تینوں لے کے دیواں۔ نوجوانوں نے نال لیا، اس پینڈوں نے نال لیا تے نبی کریم نے جا کے نہ تے اس ابو جال دا دروازہ کھٹکایا۔ ابو جال جدو باہر نکلیا میرے نبی دے چہرہ انور وال ویکھے تے ادھر رنگ اڑ گیا، کہنے لگا محمد کدھر آئے ہو؟ میرے کریم نے بلانا ہی پسند نہیں کیتا، اس طرح کر کے اپنی کن دے پیچھوں حضور نے اس پینڈو دا دامن پکڑیا تے سامنے کھڑا کر دیتا۔ پینڈو وال ویکھے تے ابو جال دے رنگ اڑ گئے۔ میرے کریم نے فرمایا اے دا اونٹ خریدے آئی؟ اب میرے وال ویکھیا جب ابو جال بولیا نہیں۔
فرما پیسے دیتے دینے کے نہیں. اور تسی پوچھو کہ ایسی صاحب ہے کہ یہ میں اعلیٰ حضرت ہی زبان چرد کرا. اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت فرما دینے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان ہی. اور جنہاں نو بڑا مان سی نا کہ ساڑھے ورگا کوئی بول سکتا ہی نہیں. اسی بڑی فصاحت بلاغت والے ہیں. جدو آیا نا میرا ماہی کہ اللہ نے فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِصُورَةٍ مِّن مِّثْلِهِ. اللہ نے فرمایا او بڑا بولیت مان کر دے ہو فَأْتُوا بِصُورَةٍ مِّن مِّثْلِهِ. مفتی احمد یار خنیمی اس صورت دا تذکرہ کر دیا فرما دینے ایک قرآن دی صورت نہیں محمد دی صورت دا ذکر ہے. اللہ فرماندہ بڑا بول دے ہو کوئی انج دی صورت لے آؤ جڑی محمد ورگا بولے تو قرآن دی صورتاں بھر دیاں جان. پر ہن کون بولے ہن خدا دا ماہی آ گیا نا آ گیا کملی والا تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے کوئی جان منہ میں زبان ہی نہیں بلکہ جسم میں جان ہی. ابو جال بول رہی نا میرے نبی فرمایا اونٹ خریدے آئی پیسے دیتے دینے کے نہیں فرما لے آؤ. ابو جال نے پیسے لے آ کے میرے نبی دی تلی تے رکھے. حضور نے پیسے پھڑ کے پینڈو دی تلی تے رکھے. نالے پینڈو پیسے لے ہی جاندہ نالے پردہ جاندہ ہے حوصلے موڑیاں دے بجاوے پیا آجزی تگڑیاں سکھاوے پیا حوصلے موڑیاں دے بجاوے پیا آجزی تگڑیاں سکھاوے پیا کہ نیرگاراں چجا کے وگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا. حضرت جی حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو توجہ ہے تو بولو سبحان اللہ. میں نو نہیں پتہ لنگر ہے کہ نہیں تے ہے گا جی لو جی کہتے ہیں ہے گا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جانا تے جدی امی نے دس کے بھیجا نا پترہ میں تینوں پالیا ہی حضور دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ کیونکہ جیدہ کھائیے او دا جیڑا حضور دی تقسیم جو کھاندہ او بولے سبحان اللہ. گرامی قدر حضرات حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے آجزی تگڑیاں نو گل سناما پرید دی. ایک دن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ غفار قبیلے دے چودھری تے حضرت بلال حبشی چنا گرما گرمی ہو گئی. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ غفار قبیلے دے چودھری حضرت بلال نو ڈانٹ کے تے جھڑک مار کے فرماتے نے چپ کر کالیا چپ کر کالیا. ہن بلال نبی دا لاڈلا سی. بلال اٹھ کے کھڑے ہو گئے تے فرماتے نے میں دسنا نا کملی والے نو آگے روندے نبی پاک دی بارگاہ تے آ کے عرض کی تھی یا رسول اللہ اج حضرت ابو ذر غفاری میں نو کالا آکھے سید عالم دے تیور بدل گئے. میرے نبی نے فرما بلاؤ نا ذرا ابو ذر غفاری نو. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نے جدو مسجد نبی دے دروازے چ میرے نبی دے سامنے آئے نا تے سید عالم نے بڑے جلال نہ فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جہلیت دیاں آکڑا نہیں گئیاں. آہا جدو یار دے تیور بدل جان. حضرت ابو ذر غفاری مسجد نبی دے دروازے چ رون لگ پے تے انج کر کے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والیا تو تے تیرا رب کرنا ایتھے ہی معاف تے بلال نال واپے نبڑ لینا. اور مسجد نبی دے باہر سامنے چوک سی. حضرت ابو ذر غفاری جا کے چوک وچ زمین تے لیٹ گئے. سارے مدینے دے لوگ کٹھے نے. اس طرح کر کے حضرت ابو ذر غفاری نے اپنا رخسار اس طرح زمین تے رکھیا
حضرت بلال نو آواز دے کے فرماندے نے بلال آمی یار ذرا اپنا پیر آ کے میرے چہرے تے رکھ میری آنکھ ٹوٹ جاوے حضرت بلال حبشی دوڑ کے آکے ابو ذر غفاری نو پکڑ کے اٹھا کے تے متھا چومیا تے نالے رخسار چومے تے چوم کے فرما دینے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے نبی نو بڑا سونا لگدا ہے بھئی حوصلے ماڑے آن دے ودھاوے پہ آتے آجزی تگڑے آنو سکھاوے پہ آ میرے نبی دی سیرت آرانگے یاد جے جدو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فتح مکہ دے دن میرے نبی نے فرما بلال چڑھ جا کعبے دی چھت تے بلال نے مڑ کے عرض کیتی میں کعبے دی چھت کیویں چڑھ جاواں عرض کیتی یا رسول اللہ مکہ دے چودری کھڑے نے اے مینوں ویچ دے بھی رہنے تے خرید دے بھی رہنے تے میں نہ چودریاں تو اچھا کیویں ہو جاواں میرے نبی مسکرا کے فرمایا کعبے دی چھت تے چڑھ جا میں دنیا دے چودریاں نو آج تے دسنا چاہنا ہوں دنیا دے چودریوں تو آڑے نالو محمد دے کمی دا مقام بہت آجے تھوڑا جا لاہور کراس کریے نا تے اگے جائیے تے بہت بڑا آستانہ سلسلہ آلیا نقش بندیہ داندہ ہے شرک پور شریف شرک پور شریف دا دولہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ بہت بڑے بلی گزرے آپ دیکھ مرید آکے پوچھا تھا حضور لوگ نامنا چودری لکھ دینے تے اے چودری دا کی مطلب ہوندہ ہے اے چودری کنو کہن دینے اے دا معنی کی ہے آپ نے فرما پتر چودری دو ہوندے نے حضور کیڑے فرما پتر جدو کل مربع ہونو بھی چودری ہوندہ ہے بینک بیلنس ٹھیک ہوئے چودری ہوندہ ہے جدے نوکر چاکر ہون ڈیرے داری ہوئے پتر ہو چودری ہوندہ ہے تے حضور دوسرا چودری کیڑا ہوندہ ہے فرما پتر مربعہ والا چودری مر جائے چودر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائیں قبر چو بھی چودر جوتی روے اصل چودری تے مصطفیٰ دے فقیر ہوندے نے میرے آقا علیہ السلام نے فرما بلال چڑھ کعبے دی چھت ہوتے میں دنیا دے چودریاں نو دسا تو آڑے نالو محمد دے کمی دا مقام بہت آجے حوصلے ماڑے آن دے ودھاوے پہ آ نوجوانوں جڑ بلے بلال حبشی کعبے دی چھت آنکھیں اداؤں پڑی جا رہے بلال کلہ جنگلیہ لے کی ادان پڑی جا رہے صحابہ فرماتے نے بلال دی آواز سن کے اس کائنات مسیور ہو گئی اسانو خیال آیا بلال کعبے دی چھت چڑھ کے ادان پہ پڑھنا ہے کعبے وال چہرہ کر کے ادانا پڑی دیا نے بلال چھت دے کھڑا ہے کدھر چہرہ کر کے ادان پڑی جا رہے ہیں صحابہ فرماتے نے جد غور کر کے بیکھے آئے اسی بلال دا اکوے کے اران رہ گئے بلال ادان پڑی جا رہے ہیں پڑی جا رہے ہیں پڑی جا رہے ہیں جدر جدر کملی والا ٹوری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں انہیں یار نے کعبہ بنا لیا یار نے کعبہ بنا لیا لے چلا حضرت پیر باہود دربار تھے چلو تسی سارے نہیں بولے پھر کدے لے جاواں گے تھوڑا حولا بولو بھائی چلو بھائی نعرہ لگ گیا شکر ہے ڈکا کھول گیا ہے انہیں یار نے کعبہ بنا لیا چھت کعبے دیتے چڑھ کے اذان پڑھ رہے تھے رخ یار وال رخ تے مکھ یار وال کر کے عارفان دے سلطان نے فرمایا آپ فرماتے نے مرشد مکہ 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 مرشد مکہ طالب حاجی پھر کعبہ عشق بنایا سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا
جم جم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو جیڑا لولو بچ سمایا انہاں یار نے کعبہ بنا لیا یہ اجازت دے وقت کہ مٹھی جگہ لے دیتے بھی سنا دے اچھا بولو اجے میں شروع ہویا نہیں اجے میں شروع ہو رہا میں تو چیک کر رہا تو تقریر کی میں دی سن نہیں ہے کئیاں دا رنگ اڑ گیا لگتا سی سا فجر پڑھا کے جانا نہیں بھئی میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوندہ ہے اچھا بولو سارے سبحان اللہ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت نو کعبہ دلہن دی طرح سج کے اللہ دی بارگاہ چا عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا ماہی منو بیکھن آندہ رہے اجازت دے میں آج میں تیرا ماہی نہ بیکھ کے آؤں بھئی ساری دنیا کعبہ بیکھن جاندی ہے نا لکھوں روپیہ لگا کے حضور نے فرمایا قیامت نو کعبہ دلہن دی طرح سج کے عرض کرے گا یا اللہ میں تیرے ماہی نو نہ بیکھ کے آؤں حضور نے فرمایا کعبہ پھر میری بارگاہ بچ آ کے تے عرض کرے گا یا رسول اللہ تسی کیوں پریشان ہو نبی کریم فرمان گے کعبہ ویکھنا اس سارے امتی آج بڑے گناہ کر کے آئے تے اللہ بھی بڑے جلال چکی بن سی تے کعبہ عرض کرے گا یا رسول اللہ تسی نہ پریشان ہو وہ محشر دے میدان چے اعلان کروا دیو کہ تواڈے جس غلام نے ایک بار بھی کعبے دی زیارت کیتی ہے وہ میرے پردے نہ لٹک جاوے میں جنت وچ چلیاں کھچ کے سارے نال لے جاواں گا تے میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں ویکھیا انہوں نے تو لے جا میں گا تے جنہ مسکینہ تینوں نہیں ویکھیا انہوں غریبان دا اج کی بنے گا تے کعبہ عرض کرے گا سونیا جنہ نو منوں ویکھیا انہوں نے میں لے جا ماں گا جنہ نہیں ویکھیا انہوں نے تسی لے جایا جے آنکھوں تے میں تو انہوں بابا بلے شاہ دے دربار دا ایک چکر نہ لگوا کے لے آواں بھائی تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ تے بالکل نہیں نہ چکنا مت کدرے کوئی شہید ہی نہ ہو جائے جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکتا نال دا بیلی سہارا کرا کے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ حضرت بابا بلے شاہ کو سوری رحمت اللہ علیہ فرما دینا ہے آپ فرما دینا ہے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا حج مکے نو جان دے میں مکھ ویکھاں زندہ باد لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں حضرت جی کیسا منظر ہوئے گا جدو صحابہ نماز پڑھ دیا میرے والے ویکھا جی نماز پڑھ دیا نا اسی کی کہنے منہ طرف کعبہ شریف دے وہ بھی یہ کہندے سن منہ طرف کعبہ شریف دے پر جدو نماز شروع ہو جاندی سی نا تے اس طرح کر کے نا تے کہندے سن لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا نماز پڑھ دیا بھی یار دی دید کر دے سن اس طرح کر کے تے حضور دے رخ انور بل ویکھ دے رہنا کیا انہاں دیا نمازاں سن گرامی قدر حضرات لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا تے جی آنکھوں تے میاں صاحب رحمت اللہ علیہ جو پیش فرمان دینے در مرشد دا
بدر مرشد تا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا تے چل دوارام لیے تقوی رکھ محبوباں والا چل دوارام لیے یاد جو مائی او جڑی مکے دی گلی چ بیٹھی ہے میں تو انہوں سیرت دے چند رنگت کر رہا سیرت نگار فرما دنے وہ گٹھڑی رکھ کے صبح دی بیٹھی ہے تے جڑا گزر دنوں کہہ دیئے وے پتر میری گٹھڑی چکا دے وہ مکہ دیاں اجڑ تے جاہل قوما جڑا گزر دا نا مائی والو گھوری پا کے تے اسے نال ویخ کے گزر جاندہ ہے تے شام ہو گئی تے مائی دی گٹھڑی نہ کسے چکائی تے مائی شامل سارن کوس رہی تے مائی آکھے کتنے بیڑے ہوئے تُسی سویر دی بیٹھیاں کسے گٹھڑی نہیں چکائی اچانک مائی دی نگاہ اٹھی تے مائی نے بیکھا تے او سامنے گلی تے گلی دا موڑ ایک سونے جے مڑیا مائی دی نگاہ جد اس چہرے انور تے پہینا تے مائی دے لبا جو دھکے نہ لی نکلیا مائی کہن دیئے وے سونیا وے اچھا وہ بولے جنہوں لگ دے وے نہیں اجے سارے نہیں بولے وے اچھا جنہوں لگ دا ایسا کر کے کہ وے سونیا ہو سکتا کسے نوجوان دے ذہن چسائی وال دے کوئی بورے والے دے کوئی عرب والے تو آئے دے ذہن چ خیال آجے آسی صاحب ایک کتھے لکھے وے سونیا آج کل یہ بڑا رواج ہے کتھے لکھے آپ پڑھ دے نہیں تے سان پوچھنے کتھے لکھے ہر گل پوچھنے ایک کتھے لکھے بھائی پڑھو لب جے گا پڑھیا کرو وے سونیا ہو سکتا کو پوچھے اسی صاحب کتھے لکھے میں قسم رب کعبہ دی تے میں ممبر والے رسول دی قسم حدیث پاک کے چاندہ جی دی نگاہ مصطفیٰ دے چہرے تے پہندی سی نا او دے لبت جو پہلا جملہ اے نکلتا سی لم ارا قبلہو ولا بعدہو مثلہو وے سونیا وے اجے پھر حولا بولے وے جنہوں لگ دا ٹل لگا کے بولے وے یا اللہ جڑا اچھا بولے انہوں سونے دی زیارت ہو جائے وے وے جدی نگاہ پہن دیا نا رخ مصطفیٰ دے دے لبا جو نکل دے ما رأیت شیئن احسن من رسول اللہ وے سونیا جدے لبا جو پہلی نگاہ دے بعد آئے نکل دے نا کأن شمس تجری فی وجہ ہی وے اچھا بولو وے جدی نگاہ چہرہ مصطفیٰ تے پہندی ہو کہ اندھا ان وجہہو مبارکن وے جدی نگاہ رخ مصطفیٰ تے پہندی ہو کہ اندھا ان وجہہو لیس بوجہ القذاب وے جدی نگاہ پہندی ہو کہ اندھا ان وجہہو برکت مصحف وے وے یہ اجازت دے وہ تے میں گل سنا دے وہاں سبحان اللہ ایڈا حولا بولے ہوتے سنائی نہیں جاندی سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ سونے تو یوسف بھی بڑے سننا ایڈے سونے کے امام غزالی فرماندے نے اندھیری گلی چو گزر دے نے پیچھے چانن کر دے جاندے نے ایڈے سونے کے گلی چو گزر مصر دی تے مائی آواز دے کے کہن دیئے وے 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 آپ قریب آکے فرماندے نے جی مائی جی تے مائی کہہ دیئے تو ایڈا سونا ہے وہ آپ بنیا کہ کسے بنایا ہے تے حضرت یوسف فرماتے نے اماں جاتے یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف بول جاؤ اس مائی نے بھی یوسف نو ویکھیا ہاں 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 جدو حضرت زلیخہ تے یوسف علیہ السلام دی شادی ہوئی نا تے حضرت یوسف نے زلیخہ دے قریب آکے بیٹھنا تو زلیخہ اٹھ کے ٹور پینا ایک دن آپ بیٹھے تو زلیخہ اٹھ کے ٹور پہیاں دامن پکڑ کے فرماتے نے بیٹھنا ذرا میرے قریب زلیخہ بیٹھی تے حضرت یوسف فرماتے نے جدو تیرا نہیں سان تے خزانے لے کے میرے پچھے پھر دی رہی ہے تیرا ہو گیا تے ویخ دی نہیں زلیخہ اٹھ کے پھر ٹور پہی
او تھے جا کے تے مڑ کے کہنے لگی سونے تینوں کی ویکھاں تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہیں فرمایا کہتے میرا ویکھن بنان والا ویکھن لکھا یوسف بھول جاویں یادے جدو زلیخا نے دل دیتا تے سہیلیاں میں نہ ماریا آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی محبوب ہوئے نا سونا تے ناز تے آؤں دا نا میرا یار بڑا سونا ہے تے زلیخا دا تے محبوب یو سی جڑا پورے جگ چو سونا سی سہیلیاں میں نہ مار کے آکھیا نہیں غلام نو دل دیتے فرما دیا چپ نہیں تُسا میرا یار اجے ویکھے آئی نہیں تے کہن لگیاں بھی کھا دے مفسرین فرما دے نے انہاں بہانہ بنایا سی چلو اونج یوسف نہیں نظری آؤں دا انج تا ویکھاں گیاں کہن لگیاں بھی کھا دے حضرت زلیخا فرما دیا فروٹ کھاؤ کہ علماء فرما دے مفسرین تقریباً سپہر دا ویلا سی نہ دوپہر تے نہ شام درمیانی وقت سی اجنو اسی آج کل ایشیا دے لوگاں نے ٹی ٹائم رکھے ہے نا چائے پین دا وقت مفسرین فرما دے اس ویلے مصر دے لوگ اس دورے چ فروٹ کھان دے سن زلیخا نے اس ویلے واسطے انہاں دے سامنے فروٹ رکھیا تے فرما تسی فروٹ کھاؤ تے میں یوسف لے کے آئی تے آ کے یوسف نو عرض کر دیا میری سہیلیاں کو لوتے گزریا جے انہاں میں نہ مارے میرے بابا جی تاجدار چورہ شریف میرے آقا و مولا فرما دے ہوندے نے آپ فرما دے نے عشق وچ جب تک کوئی یار دا مینا نہ مارے اتنی دیر تک عشق مکمل ہی نہیں ہوتا فرما دے نے عشق مکمل ہی اس دن ہوتا جدو کوئی یار دے مینے مارے زلیخا آکھے میری سہیلیاں مینا مارے تو سونے درہ انہاں دے کولوں تے گزرے آجے حضرت یوسف ٹرے نا عشق ہوندہ غیرت والا جڑا بے غیرت ہوئے عشق ہوندہ ہی نہیں زلیخا نو خیال آیا اے محبوب تے میرا ہے تے اے ویکھن دیاں کی لگ دیاں نے تے آواز دے کے کہہ دیا نے حضور اے گزرے آجے پر کونڈ سارا نہ چکے آجے تو میاں صاحب فرما دے نے کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بے کے کر لئیے دو باتاں آکھا کونڈ سارا نہ چکے آجے ان حضرت یوسف علیہ السلام تھوڑا جا نقاب سرکا کے گزر گئے تے بیکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولے آئی نہیں مرشد والا بولے سبحان اللہ تو ہاڑے پیڑ دی فضا نہیں سبحان اللہ گونجے کہ فرشتے جھک جھک ایک دوسرے نو کہنا آ پیڑے جی تھے نبی دا میلاد ہو رہا تو سنی سبحان اللہ کہہ رہے ہیں اللہ نے رجا فرمایا وَقُطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں کٹ گئی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والی آؤ میں تیرے حسن تو صدقے جاواں جنہ یوسف دا جمال ویکھے آؤ انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے اتے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے ایتھے انگلی اٹھی کو بڑا سونا ہوئے تے ماں کہندی میرا چن ورگا ایتھے چن ورگا نہیں آپ چن دے ٹکڑے ہو گئے میرے ماہی دی انگلی دا حسن وے کے میں انہوں جب پڑھیا کرنا حسن یوسف ویخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی تیرے حسن تو صدقے مایا میں کہنا ہے چاہنا کائنات دے سارے حسینہ دا جمال ایک پاسے تے میرے ماہی دی ظلف دا وال ایک پاسے کیا ہو ظلفاں ایک کو جملے میں ساری تقریر ہی کر دے وہاں جب او دے ودو ہاں مکھو تو دیاں واللیل ظلفاں بکھر دیاں نا ودو ہاں دا مطلب ہے چڑھ دا دن چڑھ دے دن دی قسم
سارے دن وچ سب تو خوبصورت منظر او ہوندا جدو دن چڑھدا ہوندا ہے تے کسے دی زلف بڑی سونی ہوئے تے شاعر تشبیہ دیندے نے تے کہندے نے میرے محبوب دی زلف انج جویں کالی کھٹا ہوندی ہے تے اللہ نے فرمایا واللیل اللہ فرماندا ہے تہانوں اپنے محبوب دی زلف کالی کھٹا ورگی لگدی ہے مینوں اپنے یار دی زلف کالی رات ورگی لگدی ہے ہن سوچو او جدوں وقت ہا مکھ تے واللیل زلفاں بکھر دیاں نا تے سائی وال دے رہن والے ویکھن والے نو انج لگدا ہے جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے میں او دے حسن تو صدقے جاواں مائی دی نگاہ جدوں میرے نبی دے چہرے تے پئی تے کہندی ہے وے انج بولو گے تے گل ایتھے ہی رہے گی پھر انشاءاللہ سبحان اللہ او بولو یار سبحان اللہ مائی دی نگاہ پئی تے مائی کہ جنہوں لگدا ہاتھ چک کے نعرہ لگا کے آکھے وے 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 سنائی دے ماں گل فتح مکہ دا دیاڑا تے میرے نبی کعبے دا طواف کر رہے کافرہ دے ایک نوجوان جدا نام ہے فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ رش بڑا ہے تے ہووے نا تے محمد نو قتل کر دے وہاں پتہ ہی نہیں چلنا اتنے رش چکنے مارے ہیں اس طرح کر کے خنجر لے کے نا تے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا تے اس طرح حملہ کرن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ نوجوانوں دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں میں دی اکھ دا کی خمار عرض کراں جدو میرے نبی دی اکھ او دی اکھ چ پئی نا تے اکھاں ہویاں چار تے کہندا اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے میرے نبی دی نگاہ دے چہرے تے پئی نگاہ چہرے تے پئی خنجر گر گیا تو جسم کب کپاریا نبی کریم مسکرا کے فرماتے نے فضالہ پتر کدھر کہنے لگا جی میں تے اللہ اللہ پہ کردہ تھا میں جی تلبیہ پہ پڑھتا تھا لبیک اللہم لبیک نبی کریم مسکرا کے فرماتے نے میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اتنا فرما کے تے میرے نبی نے اپنا ہاتھ ید اللہ والا فضالہ دے سینے تے رکھیا او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا وکھ آکھے جڑے بابا جی دی مانگے گل سنائی نا حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ اے اثر دی نماز دا ویلا مسلے تے بیٹھے اثر دی نماز پڑھ کے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہتا بابا جی میرا پتر ہے ادھا نام فتح محمد ہے حافظ قرآن پر نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں شیر ربانی فرماتے ہیں پتر فتح محمد نماز نہیں پڑھ دا کہتا بابا جی میرا نا نماز ہے دل نہیں لگ دا میرا دل نہیں لگدا میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام تے رکھی انگلی رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے او دا کی حال ہویا وے گا جدے سینے دے ہاتھی کملی والے رکھ دیتا ہے فضالہ کہندا انج لگیا کفر نہیں کردا جا رہا ایمان بڑھدا جا رہا قدم پھڑ کے کہن لگا سنیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ بن عمیر کلمہ پڑھ کے کعبے جو نکلے آئے علماء فرماتے نے کعبے دے سامنے گلی ہے اس گلی جکے عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں بیکھن باؤں سے گلی دے چکر لگا دائے آج کلمہ پڑھ کے نکلے سامنے دے عورتیں آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے بیکھن ترس دارے آئے آج ویخ دہی نہیں نگاہ جھکا کے فرمان لگے بی بی جا جا تینو کی ویکھا میں محمد ویکھا تے جڑے انہوں ویکھ لگے جڑے انہوں ویکھ لن او تا نہیں نا کسے خور نو ویکھ دے
چلیے میاں محمد بخش دے دربار ہوتے ہن میں کیڑا کلیہ ورتاں تو تسی سبحان اللہ بولو گے میں نے پتہ مست ہو گئے ہو گل حضور دی ہوئے تے سننی ہوئے تے مست نہ ہوئے اور شیخ سعدی فرماندے نے اونٹ مستیا ہوئے نا تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرماندے نے کالے کنڈل کالے کنڈل زلف مہید ڈال چلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا تو عرض کر رہا سا مائی کہنے لگی وے اچھا بولو وے اچھا بولو نے تے آکھیا گل اتھا ہی رہ جانی ہے گل وے سونے میرے آقا نے قریب آکے نا تے حضور فرماندے نے جی اماں جی اتھے ان سبحان اللہ انہیں کہنا جڑا امی نو امی جی کہندا ہے